نحمده ونصلي ونسلم على رسوله الكريم سبحان اللہ وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وأصحابه وبارك وسلم ثم صل عليه. سب تو پہلے میری اور تہاڈے ساریاں دی اے قلبی دعا ہے کہ اللہ مولانا احمد شعیب خان دی آزمائش نو ختم فرما دے. او مبارک وقت اساں جلدی ویکھیے کہ او ممبر تے بہ کے قرآن کھول کے آیتاں تے انگلی رکھ کے وکھان اور اساں او منظر ویکھیے. ان مع العسر یسرا، مشکلات تو بعد آسانیاں ہونیاں. وقت بڑا مختصر ہے اور ایک مسئلہ سمجھان دا ارادہ ہے.
اور وہ ارادہ بھی مولانا عبد الرحیم صاحب نظامی دی تقریر سن کے بنے کہ معجزے دے اندر ہاتھ پیغمبر دا ہوندا، مرضی اور اختیار عرش والے دا ہوندا۔ اے ضروری نہیں کہ تساں سارے میرے ہم مسلک ہو سو، دوسرے مسلک دے ساڈے بھائی بزرگ دوست بھی شاید تہاڈے چ موجود ہوں۔ کسی نو زچ نہیں کرنا، ہٹ نہیں کرنا، فتویٰ نہیں لانا، پیار نال گل کرنی۔ جتنے لوگ شرک دی راہ تے ٹرے نا، اور جتنے لوگ شرک دی دلدل وچ پھسے نا، انہاں نو مغالطہ لگیا نبیاں دے معجزیاں تو۔ میری گل سمجھ آ رہی ہے کہ نہیں؟ ماشاءاللہ۔ ذمہ داراں دا، جٹاں دا کوئی قصور نہیں۔ اس ممبر و محراب دے وارث نے انہاں نو معجزے سنائے تے معجزے سنا کے نبیاں دا اختیار ثابت کیتا۔ تساں جڑے پڑھے لکھے لوگ اتھے موجود ہو، سچی سچی گل کریا ہے، عیسائیاں جو حضرت عیسیٰ نو معبود منیا، انہاں نو دھوکھا کتھوں لگا؟ حضرت عیسیٰ دے مٹی دے پرندے بناندا تے سچ مچ دے پرندے بنا دیندا۔ جماندرو نابی نے انہاں نو اکھاں دے دیندا، کوڑ دے مرض والے نو درست کر دیندا۔ اے اکھاں دینا انہاں دے قبضے چے، اختیار چے، کوڑ دے مرض نو شفا دینا انہاں دے اتھوں دھوکھا لگا کہن تے ساڈے ملک دے جڑے لوگ غلط راہ تے چلے اور شرک دے مریض بنے، انہاں نو بھی دھوکھا لگیا نبیاں دے معجزیاں تو تے ولیاں دیاں۔ سات بندیاں دا کھانا تے سینکڑوں بندے کھا کے اٹھ گئے۔ آ گیا ذہن کہ کوئی نہیں؟ ایک دودھ دا پیالہ تے سارے صفے والے پی گئے تے ایک گھٹ دا بھی فرق نہیں آیا۔ معلوم ہوندا روزی ودھانا، روزی دیونا اے نبی پاک دے اتھو دھوکھا لگا، اور ممبر و محراب دے وارث طبقے نے عوام نو دھوکھا دے دیتا۔ بڑے درد دل نال گل کرنا چاہنا، جڑے پڑھے لکھے لوگ ہیں وہ میری گل تے توجہ کرن۔ معجزیاں دا کوئی انکار نہیں،
اس کو یار ذرا صحیح کرے میرے ہاتھ نوں اس میں اتنے رکھ یار ہوں ٹھیک ہو گیا سمجھ آ رہی تو ان میری گل معجزیاں دا انکار نہیں میرا نبی مکے دیاں گلیاں ٹرن لگا تے پتھر میرے نبی نو سلام کرن لگ گئے کوئی انکار نہیں میرا نبی وادی چ پہنچیا تے جانور میرے نبی نال کلام کرن لگ گئے کنکریاں مٹھی چ بند کر کے لے آیا آکھن لگا تو اللہ دا نبی ہے دس میری مٹھی چ کیوے آمنہ دے لال آکھیا میں دساں کہ تیری مٹھی چ کیوے یا مٹھی والی شے بول کے دسے کہ میں کون ہاں کنکریاں کلمہ پڑھ لے کوئی انکار نہیں میرے نبی نے اپنی لعاب حضرت علی دی اکھ تے لائی تے اکھ ساری زندگی نہیں دکھی ابو بکر دی کھری تے لائی سپ دا زہر ختم ہو گیا تے میرے نبی نے اپنی لعاب مبارک کوڑے کھوہ وچ سٹی تے کوڑا کھوئی مٹھا ہو گیا کوئی انکار نہیں انبیاء دے معجزیاں دا کوئی انکار نہیں اگر تو دسیا گیا نا بھی یہ دو بندی تے وہابی یہ معجزے نہیں مندے یہ تو غلط گائیڈ کیتا گیا بس فرق اتنا جڑا تو سمجھانا چاہنا اللہ کرے تو سمجھ جاؤ انبیاء دے معجزے برحق لیکن معجزے وچ ہاتھ نبی دا ہے مرضی اور اختیار نبی دی نہیں عرش والے دی ہے وہ نبی دے قبضے چ نہیں نبی دی مرضی نال نہیں نبی دے اختیار نال تساں آکھسو دلیل میں ایڈی سوکھی دیواں کہ انشاءاللہ کوئی بندہ اس دلیل دا انکار نہ کر سکے ہے توجہ تواڈی میرے کول وقت تھوڑا نا میں تفصیل وچ نہیں جانا چاہتا اگر معجزہ نبی دی مرضی نال صادر ہوندا جنہیں ساڑے دوست آ دن اگر معجزہ نبی دے قبضے چ ہوندا اگر معجزہ نبی دے اختیار چ ہوندا تب بندے آلوی آدھا سوٹی نو سپ بندیاں ویکھ کے حضرت موسیٰ کدی نہ بھج دے آپ جو بنایا نے بولو نا ذرا بولو نا آپ جو بنایا نے اپنے اختیار نال جو بنایا نے اپنی مرضی نال جو بنایا نے وقت ڈرنا کیوں مولانا بیان کر رہے ہیں نا ولم یعقب میرا نبی پیچھے مڑ کے بھی نہیں ویدھا اللہ بھی سپ نو آکھیا بے لگ جا پیچھے اللہ نے فرمایا اقبل سامنے آئیے اس کو پکڑیے کاش تو عربی جان دے ہوندے تھوڑی شد بت تو ہوندی تو بڑا مزہ آنا آئی علماء مزہ لیسن میں ترجمہ کرے سا تو بھی لطف آ جاسی سورت طٰ ہے 16واں سپارہ ہے جاؤ گھروں میں جا کے ترجمہ دیکھو سورت طٰ اس دا غالباً دوسرا رکوع میں نہیں آکھدا بے دیوبندی عالم دا ترجمہ ویکھو کدی نہیں تیرے گھارے بریلوی عالم دا ترجمہ چال ہے تیرے گھارے اہل حدیث عالم دا ترجمہ چال ہے تیرے گھارے دیوبندی عالم دا ترجمہ چال ہے تیرے گھارے شیعہ عالم دا ترجمہ چال ہے ہر عالم اوہ ترجمہ کرے سی جڑا بندیالوی کر کے جا رہا ہے پڑھ
ساڑی تا ساری جماعت دی کوشش ہے وے قرآن دی طرف پلٹو تساں سیف الملوک دے مارے ہوئے ہو، تساں وارث شاہ دی ہیر دے مارے ہوئے ہو، تساں سلطان باہو دے کلام دے مارے ہوئے ہو، ساڑے کو اللہ دا قرآن ہے۔ تو اسے تے خوش ہیں بے کان تے عالم نے ہاتھ رکھیا تے اس گانا شروع کر دیتا۔ سن لفظ تے ذرا غور کر، قرآن آدھا میرے موسیٰ اس سپ نو نپ سنعیدها سیرتها الاولی، نپنا تیرا کم میں تے پہلی حالت لوٹانا سادہ کم میں۔ یا پڑھ قرآن اللہ دا، سنعیدها ہم لوٹائیں گے۔ معلوم ہوندہ موعظے وچ ہاتھ نبی دا ہے، اختیار اور مرضی نبی دی نہیں، مرضی اور اختیار کس دا ہے؟ علماء نال سٹیج بھرے ہوئے مجمع بھی شاید ہون، ساڑھے جڑے مدرسے نا دیوبندیاں دے بریلویاں دے، دونوں مدرسیاں دا نصاب ایک کوئی ہے۔ حیران ہو گیا ان بریلویاں تے دیوبندیاں مدرسے دے وچ جڑیاں کتاباں پڑھائیاں ویندیاں او اے جڑے تو سن دیو نا بے ٹی وی چینلاں تے آ کے بیٹھے پروفیسر تے وکیل تے بیرسٹر اے سارے ٹر او آ کے آدن اے اپنا اپنا نصاب پڑھاندن، اپنا اپنا مسلک پڑھاندن، فرقہ واریت پھیلاندن۔ میں انہوں نے آکھنا چاہنا اے بیان دین تو پہلے ساڑھے مدرسیاں چاہ کے ویکھو تسے انصاف دی ماں مر گئی ہے۔ ساڑھے مدرسیاں چاہو بریلویاں دے مدرسے ویکھو، دیوبندیاں دے مدرسے ویکھو، پچھو کہ نصاب ہے تو اڈا لال بجھکڑ بن کے بہ جاندے ہوتے، وہ اپنا نصاب پڑھاتے ہیں، وہ اپنا نصاب پڑھاتے ہیں، فرقہ واریت پھیلاتے ہیں۔ اور یہ جڑا لال بجھکڑ آئی نا یہ پنڈ چاہتا ہی بے میں بڑا سمجھدار ہاں، میرے کول مشورے لے کرو۔ ایک بندہ پنڈ تو لگیا، وہ درخت تے چڑھ گیا، چڑھتا گیا لے نہیں سکتا، اس حال دعائی پائی، لوگ لال بجھکڑ کول گئے بے تو بڑا سیانا لاون دا کوئی طریقہ دس۔ اس آکھا گل ہی کوئی نہیں، رسا لے آؤ، رسا آ گیا، اس آکھا اتے سٹو، سٹیا، اس بندے نے آکھا لک نال بن لے، اس بن لیا، تلوے نے آکھا چھکو، انہاں چھکیا، بندہ تلے آ لگا، دھڑام مر گیا۔ بندے آکھا لال بجھکڑ بندہ مار دیتا ہی، اس آکھا اس دی اپنی قسمت ہے، میں تا سینکڑوں بندے انہیں کھو چو باہر کڈے، اس نو کیا دن لال بجھکڑ۔ بہ جاندے ہو ٹی وی چینلاں تے، یہ دیوبندی اپنا نصاب پڑھاتے ہیں، بریلوی اپنا نصاب پڑھاتے ہیں۔ کدی ساڑھے مدرسے چاہ کے ویکھو تو صحیح، ساڑھے مدرسے ویکھو، جائزہ لو ساڑھے مدرسے دا، تو ان پتہ لگے تعلیم کس نو آکھ دن، تو ان پتہ لگے سہولتاں کس نو آ دن۔ تو سا حکومتاں کول گرانٹ لے کے سہولت نہیں دے سکدے، اساں لوگاں کولو زکوٰۃ تے عشر لے کے طالب علماں نو سہولتاں دے رہے ہیں۔ ساڑھے کولا کمریاں قالین بچھے ہوئے نہیں، ساڑھے کولا پکھے وافر تعداد چینی، اتو جرنیٹر بھی آئی۔ من ہور مدرسے دا پتہ کو نہیں تے ساڑھے مدرسے کہ جی اس نو آدھن واٹر فلٹریشن، فلٹر شدہ پانی، فلٹر والا پانی پیندے نہیں طالب علم، تے تیرے
غیر سرکاری سکول جڑے فیساں والے سکول ہیں 4-4 ہزار 2-2 ہزار 1.5 ہزار وہ چھوڑن والے دن پانی دی بوتل نال لے کے آؤ یہ تیرے مدرسے مقابلہ تو ساڑھے نال لایا ساڑھے مدرسے مغرب تو لے کے عشاء تک ڈاکٹر بند آئی ڈسپینسری ہے طالب علم باہر نہ جان علاج واسطے اتھائیں علاج صاف پانی تے تواڈے کول گرانٹ ہے کرسی ہے تو میز کوئی نہیں میز ہے تو کرسی کوئی نہیں کدائی پکھا کوئی نہیں ایک مولوی صاحب آدھے میں ایک سکول دے قریب گزریا میں ویکھیا ٹیچر صاحب کرسی تے بہ کے پڑھا رہے ہیں اگو میز دی جاتے گھڑا مودھا مارے ہویا یہ تیرے مدرسے نے تو رنگ لایا ساڑھے کو لا سا زکاة عشر اور وہ بھی عوام خدمت کر اللہ دی منشا بھی یہ ہے علماء بیٹھے خدا گواہ اللہ دی منشا یہ ہے کہ پاکستان اچ دینی مدرسے قائم رہنے چاہی دیں اللہ یہ چاندہ تے پاکستان دے لوگ بھی چاندیں یہ لوگ نہ چاندے ہوندے سن عشر دیں دے لوگ نہ چاندے ہوندے سن زکاة دیں دے لوگ نہ چاندے ہوندے سن تعمیر واسطے پیسے دیں دے پاکستان دے لوگ بھی چاندیں کہ مدرسے قائم رانے چاہی دیں اللہ بھی چاند ورنہ انسانی وسط باہرے ہاں تبدیلی آئی ہوئی ہے گھارے 6 بندیاں دا کھانا پکاندے ہو نانی یاد آندی ہے کہ نہیں آندی تے جس مدرسے کھانا پکتا ہوئے 350 آدمیاں دا خدا گواہ ہر مہینے دی 1 تاریخ نو نا 8 لاکھ روپیہ چاہ کے این دینا پوندا عملے دی تنخواہ تے طالب علمہ دا وظیفہ 8 لاکھ لیکن سن کوئی پتہ نہیں کدوں آ رہا کدے خرچ ہو اللہ دی منشا یہ ہے کہ مدرسے قائم مولانا منظور مینگل صاحبین کراچی دے انہاں کول ایجنسیاں دے آدمی آ گئے انہاں کول پوچھن لگے یہ آپ کے مدرسے کیسے چلتے ہیں انہاں کہ امریکہ پیسے دیندہ امریکہ گرانٹ دیندہ سن انہاں کہا مولانا مزاق نہ کرو انہاں کہا میں مزاق کیوں کرنا امریکہ چاندہ پہ دینی مدرسے ہون دونوں مدرسیاں دا نصاب اکو یہ سروی ناوی فقہ بھی اصول فقہ بھی منطق بھی تفسیر بھی حدیث بھی 8 سالاں دا نصاب اکو یہ اس دے وچ ایک کتاب ہے عقائد دی عقائد او دے وچ عقیدے پڑھائے جاندے طالب علماں نوں کہ اللہ دے بارے کے عقیدہ رکھنا رسالت دے بارے کے عقیدہ رکھنا قیامت دے بارے کے عقیدہ رکھنا عذاب قبر دے بارے کے عقیدہ رکھنا پل صراط دے بارے کے عقیدہ رکھنا حوض کوثر دے بارے اس دے وچ عقائد پڑھائے جا رہے یقین کرو اہل سنت دی عقائد دیاں جتنیاں کتاباں ہیں شرح عقائد ہے خیالی ہے جتنیاں کتاباں عقائد دیاں اہل سنت دیاں مدرسے پڑھائیاں جا رہی ہیں یا لائبریری موجود ہیں خدا گواہ قرآن میرے سامنے ہے اہل سنت دی عقائد دیاں تمام کتاباں چو ایک گل لکھی ہوئی موجود ہے معجزے کا فاعل اللہ ہے معجزہ فعل نبی دا نہیں معجزہ فعل کس کا ہے اور جداں چاہے نبی دے ہاتھ تے صادر کر دے کہیں گل زیادہ لمبی نہ ہو جائے یار میں گل کرنا چاہتا
معراج والی رات اللہ نے میرے نبی نو زمین دیاں پستیاں تو چاہ کے بلندی دے اس مقام تے پہنچایا جتھے حضرت موسیٰ دی روح بھی کدی نہیں پہنچی تے جبریل دا خیال بھی کدی نہیں پہنچی. اسے وجود نال جسد مار روح عالم بیداری جاگ دے ہویا. کئی جدید تعلیم یافتہ لوگ جڑے عقل نال سوچ دیں عقل نال انہاں انکار کیتا انہاں کہ خواب دا واقعہ ہے. او آدن درمیان قرہ زمہریر ہے اتھے ہر شے برف ہو جاندی ہے. ایک بندہ اس دے وچوں کنجے لگے ہیں اتھے قرہ نار ہے ہر شے سوا ہو جاندی ہے. ایک بندہ اسے چوں کنجے گزرے ہیں انہاں عقل چلایا فلسفیاں آکھے آسمان دا دروازہ ہی کوئی نہیں کوئی گیا کنجے. عقل چلایا فلسفہ چلایا عقل نہیں مندی قرہ نار چو چلا گیا. قرہ زمہریر اللہ نو پتا ہی نہ اللہ نے شروع کیتا سبحان اللذی اسرا بعبدہ. اللہ دسنا چاندیں تساں اے نہیں ویکھنا ونجن اللہ کنیے گیا ہائی تساں اے ویکھنا لے کے کون گیا ہائی. جس قرہ نار پیدا کیتا جس قرہ زمہریر اللہ دے بندیو خواب دا واقعہ ہے. خواب ہے تو میں بھی بیت اللہ جا سکتا تساں نہیں جا سکتے. تو آڈے چو کسی بندے نو خواب آوے میں احرام بنیا لاہور ایئرپورٹ تے گیا جہاز چڑھیا جدے اتریا مکے پہنچیا بیت اللہ دا طواف کیتا صفا مروہ دی میں سائی کیتی میں مکے پہنچا پھر میں مدینے ٹر گیا میں مسجد نبوی پہنچ گیا. خواب آیا خواب نہیں آ سکتا بولو تو صحیح. تے جے تین خواب آوے بے میں راتی بیت اللہ گیا خواب اچ تے صبح اپنے گواٹی نو دسیں او مزاق بنے سی مزاق بنے سی ہو اور یار عقل نو ہاتھ مار خواب اچ کوئی بیت اللہ جا سکتا بنے سی نہ بنے سی نہ. بات میں دس اگر ایک خواب دا واقعہ آئی میرے نبی نے مکے آل نو دسیا تا مکے آلیاں مزاق کیوں بنایا کیوں مزاق بنایا مکے آلیاں خواب دا ہی مزاق ہوندہ. اسے وجود نال میرا نبی گیا ایک جگہ تے جا کے جبریل پچھے رہ گیا. اللہ نے اتوں آواز اللہ یا جا میرا سونا پیغمبر جتھے نوریاں دے سردار دی منزل ختم ہو گئی ہے اتھے محمد بشر دی منزل شروع ہو گئی. آجا میرا نبی ہور اتے علماء کرام شاید میں اتھے پہلی باری یہ گل کر رہا ہوں اس تو پہلے میں شاید کدی نہ کیتی ہوئی. جبریل دی ذات نور آئی جبریل دی حقیقت نور آئی میرے نبی دی صفت نور آئی. اس دی ذات کے آئی میرے نبی دی ذات بشر آئی میرے نبی دی صفت کے آئی نور ہدایت. اے جڑا تون دسیا جاندہ نا بے دیوبندی وہابی نبی نو نور نہیں مندے اے صرف تون متنفر کرنا چاہندے اے انہ دے نیڑے گئے نا تا اشاعت و توحید آلیاں اکھاں دا کرنا اپریشن وات لانیے قرآن آلی اینک تے جدہ لگی نا قرآن آلی اینک تے جڑے ماتا دے داغ اساں میک اپ نال چھپائے ہوئے نا اے لوگاں نو نظر انہاں نو انہ ران دیو انے رامین تا ساڑی گل. میرے والد صاحب سنائیں ہوندے ہیں بھئی پنڈچ عورت آئی رج کے کوڑی تے نا ہے نور بھری کدی تساں انہاں دے نام ہی سنے کرو موٹے ہوٹ کالا رنگ چنیاں اکھاں رج کے کوڑی تے نا کے آئے نور بھری. نور بھری نو لیندہ کوئی نہیں تے پنڈے چ ایک نابینا حافظ آئین انہاں نو دیندہ کوئی نہیں.
لوگاں نور بھری دی شادی کر دیتی حافظ نال، نابینے نال، انے نال. ہن روزانہ نور بھری آکھے اوے حافظ تیریاں اکھاں جو کوئی نہ ہوئیں، یہ تیریاں اکھاں ہوندیاں تے تو میرا حسن ویکھدا، گلاب دی پنکھڑی طرح میرے ہوٹھ تے چشمے غزالہ میری اکھاں تے 14ویں دے چن اور میرا رنگ بات تو وعدہ میں میرے ماں پیو بن کہندے نال دیتا. اور حافظ روی اندر اندر کچوکے لین بے کدیں اکھاں ہوندیاں تے میں بھی اس حور نو. ایک دیاڑے جناب ڈاکٹر صاحب آئے، انہاں کیمپ لا دیتا چاکچ، اکھاں دے ڈاکٹر آپریشن کر دین، اینک فٹ کر دین، بندے ویکھن لگ جاندے. شاگرداں آ کے حافظ صاحب نے دسیا استاد جی ڈاکٹر آ گیا آپریشن کریندا اینک لیندا. حافظ اور اچھل دے کود دے بھج دے گھر آئے، نور بھری نو آکھیا کرما لیے تیری آس ہی پجن لگی. ڈاکٹر آ گیا تیرا حسن ہی ویدیاں، نور بھری دے پیرا تلو زمین. نور بھری ڈاکٹر صاحب کول گئی، کتنی فیس ہے تیری؟ اس نے کہا 1000 روپیہ. آکے نپ 2000. دو آپریشن کرنے، اس نے کہا آپریشن کو نہیں کرنے، فلانے نا دا حافظ آوے اس دیاں اکھاں نہیں بنانیاں. تیرا دشمن ہے میرا گھر والا تے بھیڑی اکھاں بنان دینا. اس آکھیا ڈاکٹر صاحب تو کے دساں حافظ صاحب نو اکھاں ملدیاں جانیاں تے مینوں اے بھی سارے ہیں نور بھریاں تے چاندن بے عوام کے راوی اے نور نہیں مندے تے خود کے منیا بلا بالا نور، کمکمے آلا نور، ٹیوب آلا نور، سورج آلا نور، چند آلا نور، خود اے نور منے. اور میرے بھائی بلب دا نور کمرے دے وچ ہوندا ہی باہر کوئی نہیں آوندا تے باہر والے دا اندر کوئی نہیں آوندا. سورج دا دن وچ ہوندا ہی رات وچ کوئی نہیں آوندا. چند دا راتی ہوندا ہی دن وچ کوئی نہیں آوندا. بس چند دا نور گھٹدا وددا رہندا ہی. اے کمکمے چند سورج اے ناقص نور ہے، نامکمل نور ہے. اندر ہے تے باہر کوئی نہیں، باہر ہے تے اندر کوئی نہیں. دن ہے تے راتی کوئی نہیں، راتی ہے تے دن ہے کوئی نہیں. میرے نبی دا نور اتنا کامل مکمل اکمل نور ہے جڑا چمکیا مکے اور مدینے دے اندر اور چین، بلخ، بخارا، ہندوستان دے لوگاں دیاں دھیری کوٹھریاں نو روشن کر کے رکھ دیتا. میرے دے نبی اکمل نور ہے، اکمل نور. لیکن اس شودی قوم نو 10 نور دا معنی کیوے؟ اے سویاں ڈھڈیندی ودیئی، اے سمجھدیئی چمک والا نور. انہاں نو 10 نور دا معنی کیوے؟ کیوں بھائی پڑھے لکھے لوگوں؟ قرآن نور ہے کہ کوئی نہ؟ کسی نو شک ہے؟ کسی فرقے نو شک ہے بے نور نہیں؟ بولو نور ہے. جیلے لوڈ شیڈنگ ہوندی ہے تا قرآن کھول دیو تا روشنی ہو ویندی ہے نا؟ نہیں ہوندی. بات انہا لوگاں شودیاں نو دس نہ بے نور دا کہ میں نہ دس نہ انہا نو. میرے نبی دی داڑھی مبارک نور آئی کہ کوئی نہ؟ چٹی آئی کہ کالی؟ صرف 17 وال چٹے ہیں، باقی داڑھی مبارک کالی آئی تے نور کالا. زلفہ نور آئین کے کوئی نہ؟ آئین کالیاں کے سفید تے نور کالا. انہا لوگاں شودیاں نو دس نا قرآن دا نور کہ میں نا؟ میرا نبی نو تو ساڑے متعلق
آکھ دیتا بھی یہ نور نہیں مندے میں ایک معتبر جماعت دا معتبر خطیب ہاں میرے نبی دا کھانا بھی نور ہے میرے نبی دا پینا بھی نور ہے میرے نبی دا ٹرنا بھی نور ہے میرے نبی دا رکنا بھی نور ہے میرے نبی دا سومنا بھی نور ہے میرے نبی دا اٹھنا بھی نور ہے میرے نبی دا سفر بھی نور ہے میرے نبی دا حضر بھی نور ہے میرے نبی دا سواری تے چڑھنا نور ہے سواری تو اترنا نور ہے شادی نور ہے غمی نور ہے اردو ادب تو کوئی مزہ لینا چاہتا تا بندیالوی آدھا میرے نبی دا دن بھی نور ہے تے میرے نبی دی رات بھی نور ہے چھوڑ یار ایک وہابی دا عقیدہ سن میرے نبی دا پیر مبارک جتی وچ پاونا بھی نور ہے وہ بھی نور ہے لیکن اس شودی قوم نو دستا صحیح نور دا میں نہ کہوے رات 2 بجے دا ٹائم ہوئے چند دی آخری تاریخ ہوئے 26 27 28 تساں کار سفر کر رہے ہو کار پیچھو مڑ کے ویکھیا ہاتھ تے ہاتھ سجائی نہیں دیندہ کھوپ اندھیرا ڈرائیور جڑا ہے اے 100 کلومیٹر دی رفتار نال گڈی بھجا کے جا رہے کیوں اس دے سامنے او دس دیان بھئی رستہ کچا یا پکا او دس دیان بھئی کھڈن یا ہموار صحیح ہے کچا یا او جا رہا اے 2 لیٹر رہنمائی کر رہی ہیں منزل مقصود تے پہنچ جائے گا انہی یار عملی زندگی دی سڑک تے جیڑا بندہ ایک ہاتھ قرآن علی لائٹ دوسرے ہاتھ میرے نبی دی سنت علی لائٹ نپ کے ٹر جائے انشاءاللہ جنت دے دروازے تے پہنچ جائے ہون چل میرے نال میں تن دساں نور دا میں نہ کہوے غور کرے آئے میرے نبی دا کھانا نور میرے نبی دا پینا نور کہ میں نہ تساں وی انہیں کھادا کرو جنہیں میں کھا کے وکھایا پانی اونج پیتا کرو جنہیں میں پینا راتی بستر تے اونج آئے کرو جنہیں میں آنا سواری تے اونج چڑھیا کرو جنہیں میں چڑھنا غمی اون منائی کرو جنہیں میں منائی شادی اونج کیتی کرو جنہیں میں کیتی دن اونج گزاریا کرو جنہیں میں گزاریا اور جتی وچ پیر اونج پایا کرو جنہیں میں پا کے وکھایا اے نور تھوڑا جیا اوکھا یہ نور تھوڑا جیا اوکھا اس سے لگ دیئے محنت زیادہ اے نبی دا نور منو نا وقت پورا تولنا پوندا اے نور منو نا وقت دودھ چ پانی نہیں پانا اے نور منو نا وقت بننے تروڑ کے پانی نہیں لانا اے نور منو نا و زمینہ دے بننے اگھاں نہیں ٹورنے ہوندے اے نور منو نا و تو سودی کاروبار نہیں کرنا ہوندا اے نور منو نا و 2 نمبر مال 1 نمبر بنا کے نہیں ویچنا ہوندا اے نور تھوڑا جیا اوکھا تے آ گیا وہ نور والا وہ نور تھوڑا جیا سوکھا اسے لگدا شگدا اسے محنت کرنی پوندی یہ دے زندگی اپنے نبی دی سنت دے جبریل دی ذات نور ہائی میرے نبی دی صفت نور ہائی نور ہدایت جیڑی قیمت صفت دی ہوندی ہے نا وہ ذات دی نہیں ہوندی حیران تو ہو جانا ہی جیڑی قیمت صفت دی ہوندی ہے نا او ذات دی سمجھا کے جاسا انشاءاللہ وقت میرے کو تھوڑا جائے میں سمجھا کے جانا درخت او لکڑی ہے ذات لکڑی ذات درخت اس درخت نو کٹیا اس دے پھٹے چیرے درخت دی قیمت زیادہ یا پھٹیاں دی زیادہ پھٹیاں دی زیادہ اس پھٹے تو بن گیا صوفہ اس پھٹیاں دی قیمت زیادہ کہ ان صوفے دی قیمت زیادہ یہ صفت ہی ڈھل گئی صفت پھٹے دے بن گیا صوفہ پھٹے دا بن گیا بیڈ پھٹے دا بن گیا ممبر
یہ صفت ڈھل گیا. لکڑی کی آئی درخت, اس نو تختے بدلیا, بیڈ بنایا, کرسی بنائی, ممبر بنایا. یہ صفت ڈھل گئی, صفت ڈھل گئی. انج نہ ہوئے میں گل کراں تے جو میں سمجھانا چاہنا تو سمجھ نہ آوے, اٹھنا کسی بندے نہیں ہونا. میں ختم کرن لگا. ممبر بنیا نا اس لکڑی دا, تا ممبر پہنچ گیا مسجد محراب وچ. درخت اتھے پہنچدا یہ لیو. کرسی بنی نا تا کرسی بن گئی, پہنچ گئی ایوان صدر وچ. کرسی پہنچ گئی وزیر اعظم ہاؤس. درخت اتھے نہیں پہنچ سکتا, نہیں پہنچ سکتا. جتھے صفت پہنچ گئی, بیڈ پہنچ گیا, صوفہ پہنچ گیا, ممبر پہنچ گیا. بندیالوی یاد آئی آدھا جس دی ذات بشر آئی او اتھے نہیں پہنچ سکیا جتھے او پہنچ گیا جس دی صفت نور آئی. جس دی ذات نور آئی او اتھے نہیں پہنچ سکیا جتھے او پہنچ گیا جس دی صفت. میرے نبی واپس آ گئے, سارا سفر کر کے واپس آ گئے. کتنا وقت لگا؟ وہ چپ کر گیا. مہینہ, دن, پوری رات. قرآن دا لیلن, لیلن رات کا. میری گل تے غور کرنا, رات کا کچھ. اس تو 1 سال بعد, معراج تو 1 سال بعد میرے نبی نے ہجرت کی تھی. مکہ چھوڑیا, مدینے جا رہے. مکے تو مدینے 500 کلومیٹر سفر. کتنا؟ 15 دہاڑے لگ گئے. کتنے؟ یہ ادے گئے تاں لیلن, جیڑے ہجرت تے گئے تاں سانی سمجھا میاں, سانی سمجھا. ساڈا مسئلہ بھی حل کر بھائی. ادے جامن تا لیلن, ادے 500 کلومیٹر تے جامن تا 15 دہاڑے. اے فرق سانوی سمجھا, نہیں تا ساڈے کول سمجھ. جیڑے ادے گئے ہیں تا او میرے نبی دا معجزہ ہائی. اتھے اپنی مرضی نال, اپنے اختیار نال نہیں گئے. اتھے گئے تا لیلن. تے جڑے اپنے قدماں تے ٹر کے گئے, اپنی قوت نال گئے, اپنی طاقت نال گئے. تو 500 کلومیٹر تے کتنے دن لگ گئے؟ ایو گل تا تین سمجھانا چاہنا ہے کہ معجزے وچ ہاتھ پیغمبر دا ہوندا, مرضی اور اختیار پیغمبر دی نہیں. او مرضی اور اختیار کس دا ہوندا؟ اللہ تعالیٰ عمل کی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ.